نشے جتو ترین والا جدا عقیدہ ہی کوئی نہیں، مذہب ہی کوئی نہیں، نہ زبان اپنی بولن دی چج کوئی نہیں، انہوں کی پتہ ہے علی دی عظمت کیا ہے؟ جس طرح دا احترام میرے علی نے نبی دا کیتا ہے، خدا دی قسمیں خودی مثال صحابہ تو بعد اگر ملے گی اس روئے زمین تے اہل حدیثاں دی ملے گی انشاءاللہ۔ میں ثابت کرنا علی نال جس دا رجوع چنگا کوئی نہیں، علی نال جس دا رجوع چنگا کوئی نہیں، اس بندے دا اصلوں لہو چنگا کوئی نہیں۔ ذکر علی تو منہ جو چڑھاوے، ذکر علی وچ دل جو چھڑاوے، او بندہ غلط یا پیو چنگا کوئی نہیں۔ اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے پاکیزہ مقدس کلمیاں دے بعد نبی رحمت سید المرسلین سید ولد آدم سید البشر سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد بے شمار اور بے حد و حساب واری درود و سلام دی اللہ دے سامنے دعا اور درخواست دے بعد سورہ حج اس دی ایک آیت کریمہ غالباً 19 نمبر آیہ مبارک ہے۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں اس احباب دے سامنے تلاوت کر چکے ہیں۔ رب العالمین حق سچ کہن دی تمام تر معروضات گزارشات نو ان لفظاں دے مطابق محدود رکھن دی صحیح معنی مطلب مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ توجہ دل جمی پیار انہماک اور فکر نال اس احباب نو سنن دی سمجھن دی، اس دے بعد سنو سارے نو رب العالمین عمل دی توفیق اور ہمت بھی عطا فرمائے۔ اہل بیت اعظام دی عظمت تساں سماعت فرمائیے۔ سیدنا امام حسنین کریمین عظیمین دی عظمت شان مقام تساں سنے ہیں۔ سیدہ فاطمہ الزہرا دی سیرت و عظمت دے اعتبار نال بھی تسی سن چکے ہو۔ دوستاں ساتھیاں نے محبت دا اظہار کو جس طرح کیتا سی کہ اہل بیت طہار دے کلے کلے فرد دی شان اور عظمت سننی چاہنے ہیں، تو میرا دل کرتا ہے اس نسبت دے نال مولا علی رضی اللہ تعالی عنہ، امام علی رضی اللہ تعالی عنہ، انہوں دی سیرت و کردار دے حوالے نال چند گزارشات پیش خدمت کیتیاں جان۔ کون علی؟ عین لام اور چھوٹی یہ، جس دا معنی ہوندا ہے بہت ہی بلند اور بہت ہی عظمت والا۔ واقعتاً میرا علی بڑا بلند ہے، میرا علی بڑی عظمت والا ہے۔ میرا علی اتنی عظمت والا ہے، اتنی شان والا ہے، جس مولا علی دی میں بات کرنی چاہنا وہ میرے نبی دا داماد بھی ہے تے میرے نبی دا ویر بھی ہے۔
اور او علی جس دی تربیت اور پرورش نبیاں دے امام رسولاں دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود فرمائی ہے، اور میں اس علی دا نام وضو کرن تو بغیر نام لینا پسند نہیں کردا، گوارا نہیں کردا۔ ہر اہل ایمان دی اے محبت اے ذوق اور ہر اہل ایمان دے جذبات دی کچھ کیفیت اسی طرح ہے کہ حت الوسا اس ہستی دا نام وضو تو بغیر زبان تے نہ آنے پائے۔ ہستی پکیزہ تے نام بھی پکیزہ انداز نل، پکیزہ جسم نل، پکیزہ لباس نل لینا چاہیے ہے۔ میں اس علی نو جاندہ نہیں جس علی دا نام بوٹی پی کے لوگ لیندے نے، میں اس علی نو نہیں جاندہ جس علی دا نام بھنگ پی کے، نشہ کر کے، چرس پی کے، گندگی تے لیٹ کے، فٹ بات دے اتے لیٹ کے، اپنے آپ دے حواس کھو کے، پاکی نپاکی دی تمیز، انسان اور غیر انسانی دی تمیز اور لحاظ ختم کر کے جس علی دا نام لیندے نے وہ علی نہیں۔ میں قرآن دے قاری علی دا نام لینا چاہنا، میں حدیث دے عالم اور امت محمدیہ دے بہترین علم دے باب علی المرتضی علی کرم اللہ وجہہ، اسد اللہ علی، حیدر کرار علی اور ابو تراب علی، ابو الحسنین علی رضی اللہ تعالی عنہ دا نام لینا چاہنا تے انہاں دی سیرت و کردار دے حوالے نال کتاب و سنت وچوں موتی تساں احباب دی دامنا دی زینت بنانا چاہنا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں 10 خوبیاں بیان کرانگا انشاءاللہ۔ کنیاں؟ 10 خوبیاں مختصر وقت دے اندر انشاءاللہ الرحمن 10 صفات 10 خوبیاں بیان کیتیاں جان گیاں، اور بخاری مسلم وچوں قرآن پاک وچوں آواز ہوندی ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا حاذان خصمان اختصموا فی ربہم فالذین کفروا قطعت لهم ثیاب من نار یصب من فوق رؤوسہم الحمیم۔ اس آیت دا شان نزول کیے، اے آیت میرے علی دے بارے نازل کیتی گئی ہے۔ اے آیت مبارکہ اللہ نے پیغمبر دے داماد سیدہ فاطمہ الزہرا دے شوہر ابو الحسنین ابو تراب حیدر کرار جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے بارے اپنے پیغمبر دے سینہ پاک دے اپنے پیغمبر دے قلب نبوت قرآن دی آیت بنا کے اس نو نازل فرمایا ہے۔ آیت قرآن دیئے، عظمت علی المرتضی دیئے، آیت قرآن دیئے، مقام تے شان اس دے اندر حضرت علی المرتضی دیئے۔ یاد رکھے آجے فیصلہ بادیو
نبی علیہ الصلوۃ والسلام دے جن صحاب نے 1.5 لاکھ کموں پیش مصطفیٰ دے جان سارانے یعنی مصطفیٰ نے پیغمبر دے صحابہ نے جنہ پیچھے میرے نبی دا خون بہایا گیا، جس جماعت نو تیار کرن واسطے نبوت دا جسم زخمی کیتا گیا، جگر دا خون دے کے میرے نبی نے کلے کلے ساتھی اس نو تیار فرمایا ہے، تے اس جماعت مصطفیٰ صحابہ دی جماعت اللہ ذوالجلال نے 1 نہیں 2 نہیں 200 نہیں 300 نہیں 400 نہیں، نوٹ کرے آجے نبی دے صحابہ دی جماعت دی عظمت نو قرآن دیاں 750 آیتاں دے اندر بیان فرما دیتا ہے۔ اور صحابہ دی عظمت واسطے قرآن پاک اندر اللہ نے کنیاں آیتاں نازل کیتیاں نے 750 آیات اللہ نے نازل فرمائی ہے، جتے 750 آیت اندر ہر صحابی دی عظمت ہے، ہر صحابی دی شان مقام ہے، اوتے 750 آیت دے اندر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا بھی ذکر خیر ہے، حضرت علی دی عظمت بھی موجود ہے۔ اور اے سورہ حج دی جڑی آیہ مبارکہ میں تلاوت کیتی ہے، اس دے اندر ذرا توجہ فرمایا جے، سب تو پہلی خوبی ہے میرے علی دی کہ اللہ ذوالجلال نے بہادر پیدا کیتا ہے میرے علی نو، شجاعت دی بہادری دی کائنات دے اندر مثال نہیں ملدی، نہ ڈر میرا علی ہے، نعوذ باللہ بزدل میرا علی نہیں کہ حق نو حق سمجھدا ہے اور باطل نو باطل سمجھدے نے میرے علی، تے جنوں باطل سمجھن او دے سامنے سر نیواں کر جائے میرا علی، انتقام نہ لوے او دا حل نہ کڈے، نعوذ باللہ میرا علی بزدل نہیں، میرا علی شجاع ہے، میرا علی بہادر ہے، میرا علی نڈر ہے۔ صدقے قربان جاواں بہادری دی مثال میں اس طرح عرض کرنی چاہنا ہوں، جنگ بدر دا موقع ہے، میرے پیارے پیغمبر علیہ السلام تے نال 313 صحابہ دی جماعت ہے، او بھی چھوٹے چھوٹے 14 15 16 سال دے بچے پا کے، کسے کول تلوار بھی کوئی نہیں تے کسے دے کول تلوار ہے تے نیام کوئی نہیں، سواریاں بھی مختصر، اسلحہ بھی مختصر، جماعت بھی مختصر، تے میرے پیغمبر علیہ السلام دی جماعت دے نفوس قدسیہ اپنیاں جاناں نو تلیاں تے رکھ کے مصطفیٰ دی رضا تے رب دی رضا دی خاطر جاناں لڑان واسطے بدر دے میدان دے اندر آ گئے نے، تے جسے لے این موقع دے اتے 3 بندے ادھروں آ جاندے نے، ایک عتبہ ہوندہ ہے، ایک شیبہ ہوندہ ہے، ایک ولید بن عتبہ ہوندہ ہے، تے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑے بڑے بہادر کفار دے، بڑے بڑے جنگجو قریش مکہ دے جسے لے سامنے ویکھے نے، میرے آقا فرماندے نے چاچا جی امیر حمزہ جی یا رسول اللہ، فرمایا اٹھو انہاں دے مقابلے اندر، میرے نبی نے اپنے سکے چاچے نو پیش کر دیتا ہے، اور ایتھے کفار دے سامنے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے علی جی اللہ دے پیغمبر، فرمایا آؤ ذرا انہاں دے سامنے، جناب علی بھی آؤندے نے تے جناب عبیدہ بن حارث بھی آؤندے نے، 3 جوان مصطفیٰ علیہ السلام دی جماعت دے تے 3 کفار دی جماعت دے بڑے بڑے جنگ جو تے بڑا اپنے آپ تے فخر کرنے والے سامنے آؤندے نے، تے میرے پیارے پیغمبر دے ساتھی اس انداز
نال لڑے نے امیر حمزہ نے اس انداز نال ایک ایک انہاں دے حصے آیا تے گاجر مولی دی طرح انہاں کٹ دیتا ہے حضرت علی نے تلوار اس طریقے دے نال چلائی ہے وار دشمن تے اس انداز نال کیتا ہے عرشاں تے بیٹھے رب نو انداز بڑے ہی پیارے لگ دے نے آسمانہ تو اس موقع تے اللہ پاک نے اس علی دی شجاعت نو کیچ کر کے اللہ نے علی المرتضی دی بہادری نو نوٹ کر کے اللہ ذوالجلال نے قرآن بنا کے اپنے محمد کریم علیہ السلام تے نازل فرما دیتا ہے ایس علی دی گل کرنی چاہنا ایس علی دا تذکرہ کرنا چاہنا جس دے چرچے ہوندے نے تے عرش برین تے رب آپ کرتا ہے اس علی دا تذکرہ کرنا چاہنا جس دے چرچے اور جس دی عظمت دے پھریرے قرآن لہرا رہے ہیں اور جس دی محبت دا اعلان مصطفیٰ فرما رہے نے جس دے علم دا اعلان فضیلت دے شان تے مقام مصطفیٰ خود بیان فرما رہے نے میں اس علی دا تذکرہ کرنا چاہنا ادھر علی تلوار چلا رہے ہیں کدی ولید تے چلا رہے ہیں کدی عتبہ تے شیبہ تے چلا رہے نے ادھر عرشاں تے رب قرآن بنا رہے نے آوازوں دیئے حاضان خصمان اختصمو لے پہ گیا خیر حاضان خصمان اختصمو فی ربہم اے جڑی جماعت حق دی جماعت ہے اے جڑی جماعت پیغمبر زمان دی جماعت ہے فرمایا اے لڑی اے کفار دے نال تے اینا دے وچوں نبی دے یار نبی دا ویر تے نبی دا دماد علی ہے نبی دا چاچا امیر حمزہ تے نبی دا یار عبیدہ بن حارث فرمایا نختصمو فی ربہم اپنے مفاد تو نہیں لڑے اسلام دے مفاد تو لڑے نے اپنے مفاد تو نہیں لڑے اللہ دی مرضی دے مطابق فی ربہم اللہ واسطے خالصتاً اے لڑے نے رب نو راضی کرن واسطے لڑے نے تے جدو رب نو راضی کرن واسطے لڑے نے فالذین کفروا قطعت لهم ثیاب من نار یصب من فوق رؤوسهم الحمیم اللہ نے انہاں نو واصل جہنم کر دیتا ہے انہاں نو جہنم رسید کر دیتا ہے جہنم دیاں ہولناکیاں تے خول دے پانی جہنم دی اگ دے حقدار کفار بن گئے نے انہاں دی عظمت نو اللہ نے قیامت دیاں دیواراں تک چمکا دیتا ہے بدر دے ہیرو میرے علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے شجاعت دا تذکرہ کردہ جاواں پہلی خوبی ہے پہلی خوبی صدقے قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد علیہ السلام تیاریاں فرما رہے ہیں خیبر فتح ہون واسط کرن واسطے میرے آقا دے صحابہ تے میرے پیغمبر خیبر دی طرف چڑھائی کر دین دینے مارکا ہو رہا ہے لڑائی ہو رہی ہے فیصلہ نہیں ہو رہا ایک دن شام پہ جان دیئے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابانو جمع کر دینے فرمایا اللہ اوتائینا کل جدو ہوئے گی نا میں عطا کرانگا چندہ اسلام دا میں عطا کرانگا علم اسلام دا ایسے بندے نے احب اللہ و رسولو
جڑا اللہ تے اللہ دے رسول دے نال محبت کردا ہوئے گا تے اللہ بھی اس دا رسول بھی او دے نال محبت کردا ہوئے گا۔ واہ علی میں تیری عظمت تو قربان جاواں، تیرے نال محبت دے اعلان آمنہ دا لال خود فرما رہے آئے، تیرے نال محبت دے اللہ دی محبت دے اعلان بھی پیغمبران دا امام فرما رہے آئے۔ واہ علی میں تیری عظمت تو صدقے جاواں، اللہ رسول دی جڑے تیرے دل وچ محبت ہے او دی گواہی بھی آمنہ دا در یتیم خود دیندا پیا۔ صحابان دے نے رات کٹیے اس انداز نال رات گزر دیے، کوئی سمجھدا ہے شاید عالم اسلام صبح منوں مل جائے گا، دوسرا سوچدا ہے شاید اسلام دا جھنڈا منوں مل جائے گا۔ صبح ہوندی ہے اللہ دے پیغمبر فرماندے نے این علیون رضی اللہ تعالی عنہ، کتھے وے میرا علی ویر، کتھے وے میرا بیٹا تے دماد میرا علی کتھے وے۔ ایک صحابی اگے بڑھ دینے، سونیاں تواڈے ویر دیاں تے اکھاں دکھ دیاں پیاں نے، اکھاں دے اندر کافی تکلیف ہے، فلاں جگہ تے علی آرام فرما رہنے۔ ادا اللہ تکلیف ہے اکھاں دی، اور علی نو مصطفیٰ نال محبت دا انداز ویکھ۔ میرے آقا علیہ السلام جنگ تے گئے نے، علی پھر بھی محمد الرسول اللہ تو پیچھے نہیں رہا، بیماری پریشانی تکلیف دی حالت دے اندر علی میرے مصطفیٰ دے نال نے۔ حضرت سلمہ بن اکوا سب محبت نال کہو رضی اللہ تعالی عنہ نو بھیجیا جاندا، جاؤ علی نو بلا کے لے آؤ۔ جناب علی اور مرتضی نو بلایا جاندا ہے، علی خیر ہے؟ اللہ دے نبی میریاں اکھاں دکھ دیاں پیاں نے۔ نبوت والا لب مصطفیٰ نے علی دیاں اکھاں تے لایا، اللہ نے فوراً اپنے پیغمبر دے ویر نو شفا عطا فرما دیتی ہے۔ علی دیاں اکھاں تے نبوت دا لعاب آیا، حدیث اندر موجود ہے، فوراً اکھاں انج ٹھیک ہویاں جویں اکھاں خراب ہے ہی کوئی نہیں سن۔ سبحان اللہ سبحان اللہ، پیغمبر دی نسبت کو عام چیز تے ہے نہیں، اکھاں ٹھیک ہو گئیاں۔ تے آقا علیہ السلام نے فرمایا علی آ اسلام دا چنڈا میں تینوں دینا واں، جا جا کے خیبر دے لوگاں نال گل بات کر، اسلام دی دعوت دے، پیغام سنا، اللہ دی توحید لوگاں نو دس، انہاں دے سامنے بیان کر۔ ایک بندہ بھی تیری دعوت تے مسلمان ہو گیا تے تیری نجات واسطے کافی ہے۔ جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جاندے نے، الغرض کافی دنوں تو جڑا فیصلہ ہوندا نہیں پیا، مرحب سامنے ہوندا ہے، بہادری اے دی جرت تے اے دے جنگ جو ہون دا لوہا علاقے دے اندر مننے ہیں، لوگ ڈر دینے، مرحب تو فوجاں ڈر دیاں نے، تے آندہ کیے علی رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے آیا، آندہ قد علمت خیبر انی مرحبن، علاقہ جاندہ خیبر جاندہ، لوگ جاندے نے، زمانہ جاندہ، میں مرحبا مرحب، میں یہ کر دیاں گا وہ کر دیاں گا۔ تے حضرت علی او دے مقابلے اندر جواب دیندے نے، ان الذی سمتنی امی حیدرہ، اور میری ماں نے بھی میرا نام حیدر رکھیا۔ تے علی جڑا شعر پڑھ دے نے او دا مفہوم ہے وے، جڑا میری ماں نے میرا نام حیدر رکھیا ہمیں نہیں رکھیا، میں بھی دشمن دے مقابلے دے اندر اٹ دا جواب پتھر نال دینا جاننا وا، اور مرحب تیری ماں نے تیرا نام مرحب رکھیا ہے، تیریاں بڑیاں تمہاں نے، پر گل سن
میں بفر دے شیر دی طرح دشمن دے اتے جسے لے وار کرنا وا نا تے ٹوپے دے بدلے وڈے پیمانے چ میں جواب دینا جاننا وا. یعنی اٹ دا جواب پنجابی چ ترجمہ اے بندا پتھر نال دینا جاننا, اٹ نال اٹ وجانی جاننا. مختصر اے میرا علی او بہادر علی اے, میرا علی او شجاع علی اے, او حیدر علی اے, ایکو ضرب لائیے جڑا بڑا مسالی جنگ جوئے, اپنی بہادری تے اپنی طاقت تے ناز کرن والا مرحب دے جسم دے 2 ٹکڑے کر دیتے نے. اے علی اے علی دی شجاعت تے اے علی دی بہادری اے, صدقے قربان جاواں میں اس علی دی بات کرنی چاہنا وا جدے بارے اللہ فرماندے نے ہازان خصما نختصموا فی ربہم فالذین کفروا قطعت لهم ثیاب من یصب من فوق رؤوسہم الحمیم. آؤ ذرا علی دے بارے, کس علی دے بارے میں عظمت کس علی دی بیان کرنی چاہنا, کس علی دے بارے گزارشات کرنی چاہنا. سبحان اللہ, کنا سونا لگدا اے نام علی دا, کنا سونا لگدا اے نام علی دا, کنا سونا لگدا اے نام علی دا, کنا اچھا لگدا, کنا اچا لگدا, کنا سچا لگدا, کنا آلہ لگدا ہے نام علی دا. دشمن نو دس میں غلام علی دا, کنا اچا لگدا ہے نام علی دا. کس علی دی بات؟ مسجد نبوی دا ویکھ منظر, کہہ دیو کہہ دیو کہہ دیو, مسجد نبوی دا ویکھ منظر, صف وچ کیویں کھڑا ہویا ہے حیدر. مسجد نبوی دا منظر, صف دے وچ علی کیویں کھڑے, صف وچ کھڑا کیویں ہویا اے حیدر, تے صدیق دسدا امام علی دا. میں اس علی دی گل کرنی چاہنا جدا امام محمد الرسول اللہ تو بعد قد کے کہہ محمد الرسول اللہ تو بعد جدا پہلا امام ابو بکر, کہہ دیو کہہ دیو کہہ دیو, جدا پہلا امام میرے نبی تو بعد ابو بکر تے صدیق دسدا امام علی دا, فاروق دسدا امام علی دا, عثمان وی دسدا امام علی دا. کنا سونا لگدا ہے نام علی دا, کنا اچا لگدا ہے نام علی دا. تو دشمن نو دس میں غلام علی دا. علم دا باپ جنوں آکھیا نبی ہے, جس علی دی اسی گل پہ کرنے آ, علم دا باپ جنوں آکھیا نبی ہے, علم دا باپ جنوں انا مدینۃ العلم وعلی بابھا, علم دا باپ جنوں آکھیا نبی ہے, جس دے گھر وچ نبی دی دھیے,
جس دے گھر وچ نبی دی دھیے کتنا بلند ہے مقام علی دا کنا سونا لگدا ہے نام علی دا دشمن نو دس میں غلام علی دا خیبر دا قلعہ ہے جی جس نے گرایا خیبر دا قلعہ ہے جی جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا بھنگی کی جانے چرسی کی جانے پوستی کی جانے شرابی کی جانے مقام علی دا بس وہاں بھی جانے مقام علی دا کنا سونا لگدا ہے نام علی دا کنا اونچا لگدا ہے نام علی دا تو دشمن نو دس میں غلام علی دا کون علی جس علی دی عظمت اندر قرآن آیا حاذان خصما نختصموا فی ربہم فالذین کفروا قطعت لهم ثیاب من نار یصب من فوق رؤوسہم الحمیم میرے پیارے پیغمبر علی المرتضی رضی اللہ تعالیٰ بڑی محبت میرے پیغمبر فرمایا کر دے آؤ ذرا ٹائم چونکہ جمعہ دا شاٹ ہوندا ہے دوسری عظمت میرے علی دی اے ہے اظہار حق کرم تو اس معاملے اندر میرا علی جرت والا ہے اس معاملے اندر میرا علی غیرت والا ہے میرے پیارے پیغمبر علیہ السلام دے کسے ساتھی نے علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو کہہ دیتا کہ جی حضرت عمر تو بعد تہاڈا ہی اے مقام ہے اے حضرت علی رضی اللہ تعالیٰ کو لوگ کسے بندے نے سوال کیتا کہ انج کم کرو کہ تسی او گلا منو دسو جیڑیاں اللہ دے رسول نے سپیشل تہانوں دسیاں نے کسے ہور نو نہیں دسیاں نعوذ باللہ استغفر اللہ میرا نبی امت نال اس طرح دی نعوذ باللہ استغفر اللہ ثم استغفر اللہ خیانت کر سکدا نعوذ باللہ استغفر اللہ علی یعذ باللہ اے بھلیکھا دتا جاندا ہے لوگاں نو اے جی نبی دے انہاں نال جڑیاں کیتیاں نے راز دیاں گلاں او یہ ہو گیا وہ ہو گیا فلاں گا میں اس بحث وچ نہیں پینا چاہندا لوگاں دے عقیدے خراب کرن واسطے اور علی دے بارے لوگاں دے ایمان خراب کرن واسطے لوگاں نو عقیدہ توحید تو دور کرن واسطے نعوذ باللہ بڑا کچھ کیتا جاندا ہے بہرحال تے حضرت علی نو کہندے نے او گل مینوں دسو جڑی آمنہ دے در یتیم نے صرف تہاڈے نال کیتی ہے حضرت علی نے حق دا اظہار کرن دے معاملے اندر جرت دا مظاہرہ فرمایا علی نے اینی گل سنیے غصے نال رنگ سرخ ہو جاندا ہے تے اسے ویلے غصے نال فرماندے نے اس طرح کس طرح دی گل کرنا پیا میرے نال اللہ دے نبی نے کوئی ایسی گل امت نالوں وکھری باقی صحابہ نالوں وکھری میرے نال کوئی گل بھی نہیں کیتی علی حق دا اظہار پیا کردا ہے علی جرت دا اظہار پیا کردا ہے اے خوبی میرے علی دے اندر بالاولا موجود ہے جتے میرا علی جرت مند ہے اوتھے میرا علی غیرت مند بھی ہے حمیت پسند بھی ہے اور حق دا اظہار کرن دے معاملے دے اندر میرا علی اس قدر بہادر ہے اور تیسری خوبی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی کسر نفسی والی اپنے اندر کسر نفسی ہے فخر کوئی نہیں گھمنڈ کوئی نہیں میں نبی دا دمادا
میں جناب بڑا بہادر ہاں، میں علم دا باب ہاں، میں فلاں ہاں، میں فلاں ہاں۔ چھوٹا جہا عہدہ مل جائے تے بندے اپنی اوقاتاں بھول جاندے نے، اور کس ہستی دے بارے ایویں بدگمانیاں دا شکار ہو گئے ہو جیڑی ہستی اینی عظیم ہستی ہے، اینی عظمت دے باوجود کسر نفسی علی دی اینی ہے۔ محمد بن حنفیہ رحمت اللہ علیہ علی دا بیٹا ہے، عرض کر دینے علی جی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ تو بعد عظمت والی ذات تے تواڈی علی دی ذات ہے، شان والی اہمیت والی ذات تے تواڈی ذات ہے۔ اے جناب علی المرتضیٰ دی ویکھو کسر نفسی ویکھو عاجزی ویکھو، فرمایا بیٹا انج دیاں گلاں نہ کریا کر، الا رجل من المؤمنین وما انا الا رجل من المسلمین۔ میں تے ایک عام جہا مسلمان بندہ واں، میں تے عام جہا ایک رب دا بندہ واں۔ اے تیسری خوبی میرے علی دی اپنے اندر کسر نفسی موجود ہے۔ چوتھی خوبی علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی ذرا نوٹ کر کے لے جایا جے صحیح بخاری دے اندر لکھے آئے، منی والا مسئلہ پاکی نہ پاکی دے حوالے نال میرے پیغمبر کولو علی نو درکار ہے۔ حیا دی وجہ تو علی اپنے پیغمبر دے سامنے اکھ نہیں چکدا پیا، شرم دی وجہ تو اپنے پیغمبر سسر محمد الرسول اللہ کولو مسئلہ نہیں پوچھدا پیا۔ جناب مقداد گج کے کہہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ، انہاں نو تیار کیتا، مینوں اللہ دے پیغمبر کولو مسئلہ پوچھ دیا شرم آوندی ہے، جاؤ میرے پیغمبر نو جا کے مسئلہ پوچھ تے لے آ کے مینوں دس کے اللہ دے پیغمبر علیہ السلام اس دے بارے کی فرماندے نے۔ سبحان اللہ، ایک کتنی خوبی ہے، کتنی پنجویں خوبی میرے علی دی گد کے کہہ رضی اللہ تعالی عنہ۔ پنجویں خوبی نبوت دا ادب کیتا ہے، میرے نبی دا میرے ادبی دا ادب کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، کی جانے ہو نشے جتو رہن والا جدا عقیدہ ہی کوئی نہیں، مذہب ہی کوئی نہیں، نہ زبان اپنی بولن دی چاج کوئی نہیں، انہوں کی پتہ ہے علی دی عظمت کیا ہے۔ جس طرح دا احترام میرے علی نے نبی دا کیتا ہے، خدا دی قسمیں اور دی مثال صحابہ تو بعد اگر ملے گی اس روئے زمین تے اہل حدیثاں دی ملے گی، کہو انشاءاللہ۔ میں ثابت کرنا، صلح حدیبیہ ہو گئی تے صلح نامہ لکھیا جا رہا ہے، صلح نامہ لکھیا جا رہا ہے تے لکھدا کون ہے پیا؟ کون؟ علی، سب کہو رضی اللہ تعالی عنہ۔ لکھیا ہے کہ کفار مکہ دے درمیان محمد الرسول اللہ دے درمیان صلح نامہ ہے۔ جسے لئے انہاں پڑھیا تے غصہ چڑھ گیا، کہنے لگے محمد رسول اللہ نعوذ باللہ سی مان دے نہیں، جب محمد رسول اللہ مان لئیے تو پھر روڑا کا دا ہے۔ واہ علی، قیامت دیاں دیواراں تک تیرا لکھیا صلح نامہ لوگ پڑھتے رہن گے، تیری عظمت نو سلام کرتے رہن گے، اور ادب مصطفیٰ دے اتے تیرے نام دی دلیل پیش کرتے رہن گے۔ فرمایا علی محمد رسول اللہ تے نہ اعتراض لا دیتا ہے تے کوئی گل نہیں، بات دی سمجھ آ رہی ہے؟ آ رہی ہے نا؟ کوئی گل نہیں، محمد الرسول اللہ مٹا دے، محمد بن عبداللہ تحریر کر دے۔ علی عرض کر دے نے سونیاں تو اڈا حکم سر متھے تے وے، تو اڈے اشارہ ابرو تے جسم دا آخری خون دا قطرہ تک بہا دے وانگے۔ سونیاں تو اڈی نافرمانی اسی کفر تے ہلاکت سمجھنے پر سونیاں معاف کرے آجے،
محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اتے علی کانٹا مار سکدا؟ محمد الرسول اللہ نو علی مٹا سکدا؟ نہیں مٹا سکدا۔ اے علی دا ادب ہے، احترام ہے، اے علی دی شان ہے۔ محمد الرسول اللہ دے میرے نبی دے نام تے علی کانٹا مارن دی جرت نہیں کردا۔ علی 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 کرن والے ہو، حب علی دے جھوٹے دعوے کرن والے ہو، میرے نبی دا جتھے نام آوے نبی دے حکم تے بھی علی اپنے نبی دے نام تے کانٹا نہیں ماردا۔ تو پیغمبر دی تے علی دے اہل خانہ دی ہر چیز بنا کے انہوں پوجنا بھی ہے، بازاراں دے اندر نیلام بھی کرنا ہے۔ علی محمد دے نام تے کانٹا نہیں مار سکدا۔ تو محمد دا روزہ بنا کے گلی گلی بنا کے تے جناب پھرنا بھی ہے، ڈھانڈا بھی ہے، اور پھر پیغمبر دی دائی دی توہین، پیغمبر دی ڈاچی دی توہین، پیغمبر دے نالین پاک دی توہین کرنا ہے۔ میرے پیغمبر کولوں ادب مصطفیٰ سکھ کے لے جا، میرے پیغمبر کولوں میرے علی کولوں پیغمبر دی حیات احترام دا درس لے۔ میرے آقا علیہ السلام دے سامنے علی عرض کرتے نے، سونیاں جانا قربان کر دئیے تیرے ایک اشارے تے، پر تیرے نام دی گستاخی جیوں دے جی اسی کر سکدے؟ حالاں حکم نبی دا پھر بھی علی جرت کردا؟ اسی کی نہیں بناندے نبی دا، کی نہیں ٹھاندے پیغمبر علیہ السلام دی کس چیز دی اسی بے حرمتی نہیں کردے۔ اللہ سانو صحیح معنی دے اندر ادب و احترام نصیب فرمائے، اچھی آمین کہہ دے ہو۔ ایک کتنی خوبی علی دی، ادب مصطفیٰ پنجویں خوبی، کندویں خوبی، پنجویں چھویں خوبی، میرے پیغمبر علیہ السلام نال محبت علی المرتضیٰ نو بہت زیادہ محبت، بہت زیادہ پیارے۔ صحیح البخاری دے اندر لکھے ہے، سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ناراض ہو کے گھروں آ جاندے نے، زمین مسجد نبوی دیے تے علی لیٹے آئے۔ میرے آقا لب دے مسجد پہنچ جاندے نے، جا کے ویکھیا علی لیٹے ہے، نبوت والا پیر علی دے پیر نہ لایا ہے۔ آقا فرماندے نے، کم یا ابا تراب، اٹھ مٹی دے بابلا۔ حضرت علی اٹھے تے حضرت علی ساری زندگی نام علی رضی اللہ تعالی عنہ، ساری زندگی اس نام نال محبت اس وجہ تو کر دے رہا ہے، اپنی کنیت ابو تراب نال محبت اس وجہ تو کر دے رہا ہے، محبت نال شوق تے ذوق نال لوگاں نو اپنی کنیت اس واسطے دس دے رہا ہے کہ اے کنیت علی دی، علی نو محمد علیہ السلام نے دسی، اس وجہ تو ساری زندگی علی نے اس نام دے نال محبت تے پیار کیتا ہے۔ چھویں خوبی ہے میرے علی دی، صدقے قربان جاواں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی ستویں خوبی ذرا نوٹ کر کے لے جاؤ۔ اللہ دی قسم سنت تو مر مٹن دا جذبہ اللہ نے علی المرتضیٰ نو عطا فرمایا ہے، حدیث تو جان قربان کرن دا جذبہ حضرت علی المرتضیٰ نو رب نے عطا فرمایا ہے۔ ذرا غور کریں، صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے، حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں ایک دفعہ سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال اس طرح نماز پڑھی ہے، علی نے سانو نماز پڑھائی ہے، تے علی پیچھے نماز پڑھن تو بعد انجی لگدا سی جویں محمد رسول اللہ دے پیچھے نماز پڑھی ہے۔ عمران بن حسین آندے نے،
علی واقعی تو نبی والی یاد تازی کر دیتی ہے. پتہ یہ لگا میرا علی نماز پڑھدا ہے تے نبی والی پڑھدا ہے. میرے نبی دی عبادت وچوں نقشہ ملدا ہے تے مصطفیٰ دا ملدا ہے. اور میرے علی دا عقیدہ بھی محمدی ہے, میرے علی دی محبت بھی محمدی ہے, میرے علی دا بغض بھی کسے نال تے محمدی ہے, میرے علی دی عبادت تے ہر عمل انشاءاللہ الرحمن تینوں محمدی نظر آئے گا. کون علی ہے؟ سخی علی ہے. کون علی ہے؟ شجاع علی ہے. کون علی ہے؟ کسر نفسی رکھن والا علی ہے. کون علی ہے؟ با حیا علی ہے. کون علی ہے؟ سیدنا علی ہے رضی اللہ تعالی عنہ. کتنی خوبی, 7ویں تے ہن 8ویں خوبی ذرا نوٹ فرما لو. سیدنا علی المرتضی ہے شیر خدا رضی اللہ تعالی. صحیح بخاری دی روایت ہے جڑی پڑھن لگا. کیڑی کتاب دی؟ صحیح بخاری دی. افضل الکتاب بعد کتاب اللہ صحیح البخاری. قرآن تو بعد جس کتاب دا مقام اور عظمت تے شان ہے, جس مقام کتاب نو اعزاز ہے, اس دے اندر لکھیا ہے. حضرت علی خود فرماندے نے, فرمایا کوئی بات میرے نبی دی بیان کرے, کوئی بندہ میرے نبی دی حدیث بیان کرے تے ساری زندگی علی رضی اللہ تعالی عنہ اے دستور رہا ہے, اے روٹین رہی ہے, اے قانون رہا ہے. جیڑا بندہ حدیث آ کے علی دے سامنے بیان کردہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا حدیث ہے, تے حضرت علی رضی اللہ تعالیٰ نو فرمان دے پہلا منو قسم چک کے دس منو اللہ دی عظمت دی قسم ہے رسول اللہ کولو میں انجی سنے ہیں. اونی دیر تک حدیث نہ لیندے جنی دیر تک حدیث بیان کرن والے کولو قسم نہ اٹھوا لیندے. اینی احتیاط حدیث دے معاملے اندر. اور فرماندے کی نے فرمایا میں نبی دی ذات وال نعوذ باللہ جھوٹ منسوب کراں, نبی دی ذات وال او دے نالو بہتر منو آسمان تو گرا دیتا جائے, منو آسمان تو ڈیگ دیتا جائے. آسمان تو اپنے آپنوں گرا کے ختم کر لینا علی پسند کردہ, اپنے پیغمبر وال جھوٹ منسوب کرنا پسند نہیں کردہ. اے علی دا عقیدہ, علی دی محبت حدیث دے نال, علی دا پیار حدیث دے نال من لیندے ہو یارا, تیریاں ساریاں من لیندے, لا لیندے اسی سبیلاں من لیندے ہو تیریاں یارا, اسی اگ تے ٹر پیندے, ماتم کر لیندے, سر وچ مٹی تے سا پا لیندے. پر اللہ جل جلال دی قسمیں مرد مر گئے نے اہل بیت پیغمبر نبی دی شریعت دی حد نو کراس نہیں کیتا. اسی مرد مر جاوانگے پیغمبر دے اہل بیت اطہار دی طرح پیغمبر علیہ السلام دی شریعت نال بے وفائی نہیں کرانگے, اللہ دیاں حداں نو کراس نہیں کرانگے, پیغمبر دے اصولاں نو اسی نہیں توڑ سکدے. اسی سب کچھ برداشت کر سکنے ہاں. اللہ دی قسمیں جویں پیغمبر دی بے حرمتی برداشت نہیں کر سکدے, جویں اسی قرآن دی نعوذ باللہ بے حرمتی برداشت نہیں کر سکدے, جویں اسی اپنے خالق دی بے حرمتی برداشت نہیں کر سکدے, جویں بیت اللہ حرمین کریمین دی بے حرمتی برداشت نہیں کر سکدے. اوے ایویں صحابہ دی بے حرمتی بھی اسی برداشت کر سکدے, اہل بیت اطہار دی بے حرمتی بھی اسی برداشت نہیں کر سکدے. اللہ دی قسم ایمان محبت ساڈے کولوں برداشت ہوندا ہی نہیں, کیویں برداشت کریے. اے خوبی میرے علی دی ہے. صحیح بخاری دی روایت تے حدیث پڑھدا سا پیا, حضرت علی فرماندے نے میں سارے جہان کولوں قسماں لینا وا, جیڑا پیغمبر دی آ کے مینوں حدیث سناندا ہے میں قسم اٹھوں
اٹھوانا وا، لیکن لوگوں سن لو، امت محمدیہ دی ایک ہستی ایسی ہے، امت محمدیہ دے اندر ایک شخصیت ایسی ہے جو میرے سامنے نبی دی حدیث بیان کرے تے مینوں گواہیاں دی ضرورت نہیں رہ جاندی۔ صحیح بخاری دے اندر لکھیا ہے او ہستی میرے سامنے نبی دی حدیث بیان کرے مینوں قسم اٹھوان دی ضرورت نہیں رہ جاندی۔ لوگ پوچھدے نے علی او ذات کیڑی ہے، او ہستی کیڑی ہے جدے بارے تہاڈی محبت اے وے کہ سچ بولدا ہے؟ علی فرماندے نے ابو بکر، ابو صدیق ہے ہی صدیق اے حدیث بیان کرے مینوں کسے قسم دی گارنٹی دی ضرورت نہیں، صدیق آپ ہی گارنٹی ہے۔ بولو صدیق آپ ہی گارنٹی ہے، صدیق نام ہی گارنٹی ہے، صدیق کہا ہی سے جاتا ہے۔ جو گارنٹی ہو، جو شورٹی ہو، اللہ اکبر، جو تصدیق شدہ ہو اس کو صدیق کہتے ہیں۔ محبت سے کہو رضی اللہ تعالی عنہ۔ کتنی خوبی ہو گئی؟ 8ویں تے 9ویں خوبی علی دے اندر خوبی ہوئے جو نبی اندر خوبی ہے۔ علی جا ساریاں اونچیاں قبراں بھی برابر کر دے، بت بھن دے تصویراں توڑ دے، بت بھن دے تے تصویراں۔ علی رضی اللہ تعالیٰ نے دور خلافت آیا، ابو الحجاج اسدی نو سدیا رحمہ اللہ تے کہن لگے میں تیری ڈیوٹی او نہ لاواں جڑی آمنہ دے لال نے میری لائی سی؟ جی علی لاؤ۔ فرمایا جا جنیاں قبراں زمین دے برابر کر دے، ولڈوزر پھیر دے مقبریاں تے، ولڈوزر پھیر دے جا کے اچیاں قبراں جتھے سجدے ہوندے نے یا اچیاں قبراں لوکاں جڑیاں بنائیاں نے انہاں تے جا کے ولڈوزر پھیر دے تے تصویراں ویکھے تے او بھی ساریاں توڑ پھوڑ دے۔ اے میرے علی دی محبت ہے، اے میرے علی دا وصف ہے۔ اللہ اکبر۔ علی دی 10ویں خوبی میرے نبی نے خود علی دی پرورش کیتی ہے۔ 2 سال دی عمر اپنے گھر لے آئے نے، علی نو آپ پالے ہے، علی نو آپ سمجھایا ہے، علی نو آپ پڑھایا ہے، علی نو آپ سکھایا ہے۔ علی نے سب تو پہلا بچیاں وچوں مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے۔ علی نو مصطفیٰ نے آپ وے آیا ہے چادر لے تھلے لے کے، اللہ کولو آپ نبی نے دعا کیتی اللہ اہل بیت وچ شامل فرما دے۔ میں الفاظ سے اکتفا کردہ ختم کرنا، اللہ کو دعا کرنا اللہ علی المرتضیٰ دیگر صحابہ و اہل بیت دی سچی محبت دا سانو حقدار بنائے اور ایسے محبت اندر موت دے کے اہل بیت اعظام دے نال جنت دا داخلہ نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔